تائب صاحب دا ہک شعر پڑھساں۔ پچھاں ہٹ اللہ واسطے وطن تے آ، آئے خلقت جیوݨ دیو نہیں۔ پچھاں ہٹ اللہ واسطے وطن تے آ، آئے خلقت جیوݨ دیو نہیں۔ بت مہݨیاں چوٹ کے ڈھا سٹیا، اتاں ہجر اٹھیوݨ دیو نہیں۔ میری آس قتل پیا ملک کریندا ہے، گھٹ سمل وی پیوݨ دیو نہیں۔ آ ہتھ رکھ تائب دے نین نماݨے، تیری تانگھ نٹیوݨ دیو نہیں۔ آ ہتھ رکھ تائب دے نین نماݨے، تیری تانگھ نٹیوݨ دیو نہیں۔ اس ضمن اچ استاد جی کہ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بݨسی؟ میں ہووݨا نہیں، کہیں منݨا نہیں، تیرے ہر فرمان دا کے بݨسی؟ کدی تائب دی یاد اچ رو پیوں تاں تیری ہنج دے ضان دا کے بݨسی؟ او میری جان جناب دا صدقہ سہی، تیری اپݨی جان دا کے بݨسی؟ میری جان جناب دا صدقہ سہی، تیری اپݨی جان دا کے بݨسی؟ محترم فیروز کروڑا صاحب، محمد افضل کروڑا صاحب، بھائی جان کہ مل پار دا واسی جند ماݨے، اروار منیب سدیندے ای۔ بھائی جان کہ مل پار دا واسی جند ماݨے، اروار منیب سدیندے ای۔ جینوں روندا چھوڑ کے ٹریا ہاں، او یار منیب سدیندے ای۔ تینوں جیندیاں ہسڑ کے وطناں تے حبدار منیب سدیندے ای۔ ہو سکدا ہے زندگی مک جاوے، بیمار منیب سدیندے ای۔ ہو سکدا ہے زندگی مک جاوے، بیمار منیب سدیندے ای۔ کہ ہر پاسے سنج پئی دسدی اے، سردار چناں دے وگ گئے۔ ہر پاسے سنج پئی دسدی اے، سردار چناں دے وگ گئے۔ بھائی اظہر عباس کروڑا صاحب، اکا بھج گئی ٹیک غریباں دی، غمخوار چناں دے وگ گئے۔ جنہاں نال ہئی رونق ڈیریاں دی، پر یار چناں دے وگ گئے۔ ٹھلے کون منیب ہن گھڑیاں تے، او یار چناں دے وگ گئے۔ ٹھلے کون منیب ہن گھڑیاں تے، او یار چناں دے وگ گئے۔ کہ ساری عمر دی نوکری کیتی دا، کیہڑا اجر غریب نوں دتے ای؟ ساری عمر دی نوکری کیتی دا، کیہڑا اجر غریب نوں دتے ای؟ میتھوں ڈھیر ادھارے سکھ لائے کے، دکھ نقد حبیب نوں دتے ای۔ اے کیڈا وعدہ کیتے ای سنگتاں وچ، جیہڑا پیار رقیب نوں دتے ای؟ تنہائی دے کھوہ وچ منہ پرنے، دھکان منیب نوں دتے ای۔ تنہائی دے کھوہ وچ منہ پرنے، دھکان منیب نوں دتے ای۔ بھائی مظہر عباس صاحب کروڑا صاحب، جلے جگر تے جیہڑے ہجراں دے، او تیر میں لکھ کے مرساں۔ جلے جگر تے جیہڑے ہجراں دے، او تیر میں لکھ کے مرساں۔ ہر ویلے لڑھدے پلکاں تے کل نیر میں لکھ کے مرساں۔ بھاویں بݨیا قائل زندگی دا، تحریر میں لکھ کے مرساں۔ اللہ پاک دا امر منیب ہویا، تقدیر میں لکھ کے مرساں۔ اللہ پاک دا امر منیب ہویا، تقدیر میں لکھ کے مرساں۔ بھائی شیر بہادر کرتوانا سیال صاحب کہ میں رناں، کوکاں مار کے رناں، میرا وچھڑیا سجݨ بہار اچ۔ کسے ذری نہیں آ کے چپ کروایا، برے ملخ دی صندل بار اچ۔